آپ ممبر دے اتے بہ کے تے خطبہ ارشاد فرماندے نے پہ شیخ عبد القادر جیلانی آپ جس وقت خطبہ ارشاد فرماندے سن نا واز کردے ہوندے سن اس وقت ہزاراں دی تعداد دے اندر مجمع اگے بیٹھا ہوندا سی لوگ بیٹھے ہوندے سن جڑے آپ دا واز سندے سن اور اونا ہزاراں دے اندر سوواں دی تعداد دے اندر انج دے بندے ہوندے سن جڑے اللہ دے ولی بیٹھے ہوندے سن جڑے اللہ تعالیٰ دے متقی اور پرہیزگار لوگ بیٹھے ہوندے سن اور پھر آپ دی ایک کرامت یہ بھی ہے کہ اسی اج مائک دے اندر بولنے آ تے آواز دور تک پہنچ دیئے لوگاں تک پہنچ دیئے حضور شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ جس وقت واز فرماندے سن ہزاراں دی تعداد دے اندر لوگ ہوندے سن اور لوگ کہندے سن کہ واللہ جس طریقے دے نال پہلے بندے نو حضور غوث اعظم دی آواز پہنچ دی سی بغیر مائک تو ایسے طریقے دے نال آخری بندے تک بھی حضور غوث اعظم دی آواز پہنچ دی ہوندی سی اے اللہ تعالیٰ دی ذات نے آپ نو شان عطا فرمائی سی اور جس وقت آپ بچیاں نو کیوں نہیں بٹھاندے یار وڈے نہ دے کتھے نے انہاں دے اوتے جمعہ فرض کو نہیں انہاں کہ چلو تسی جاؤ اسی ذرا گھر تے آنے لگ جانے ہیں حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی علیہ آپ دی ایک کرامت ہے اور جس وقت آپ تقریر فرماندے ہوندے سن بے شمار لوگ انج دے ہوندے سن کہ جنہاں نو یا مدینہ شریف دی زیارت ہو جاندی سی یا مدینے والے نبی دی زیارت ہو جاندی ہوندی سی اتنی شان اللہ تعالیٰ دی ذات نے آپ نو عطا فرمائی ایک دن آپ ممبر دے اتے بہ کے تقریر کر دینے پہ واز کر دینے پہ ایک بندہ وچ بیٹھا ہے جڑا اللہ دا ولی ہے او دا نام ہے حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ آپ دے مجمع دے اندر بہ کے تقریر سن دے پیا حضور غوث اعظم سرکار آپ دے مجمع دے اندر بیٹھا ہے آپ واز فرماندے نے پہ او علی بن حیتی جڑا نا اچانک او دی اکھ لگ گئی اون دے اتے نیند دا غلبہ طاری ہو گیا نیندر آن لگ پئی حضرات گرامیوں نیند دا جس وقت غلبہ طاری ہویا نا تے قسمت جاگ پئی نبی پاک علیہ السلام آپ تشریف لے کے آ گئے میرے کریم نبی دی زیارت ہو گئی او دی نیند دے اندر انہوں اکثر بندے ہوندے نے کہ خطاب ہوندا ہوئے محفل دے وچ بیٹھے ہون تے او جناب سون لگ پیندے نے اے یاد رکھو اے نیند جڑی ہے نا دو قسم دی ہے ایک نیند آندی ہے رحمان دی طرفوں ایک نیند آندی ہے شیطان دی طرفوں او آ کے بندے نو تھاپڑ دے کہ چل تو سو جا جیڑی کو کام دی گل ہوئے گی تیرے اتوں دی لنگ جا تیرے کنا تک نہ ہی پہنچے تے بہتر ہے جیڑی نیند آندی ہے نا رحمان دی طرفوں او نیند اکھاں بند ہوندیاں نے تے باطن دیاں اکھاں کھول دیندی ہے جیڑی او علی بن حیتی نو آئی سی اور پھر شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ کو لوگ کسے نے پوچھیا نا کہ حضور بندہ محفل ذکر دے وچ بیٹھا ہوئے اللہ رسول دی محفل وچ بیٹھا ہوئے اوتھے انہوں نیند کادے واسطے آ جاندی ہے ٹول ٹمکے دی محفل ہوئے تے اوتھے انہوں نیند کوئی نہیں ہوندی اے دی وجہ کی ہے آپ نے فرمایا نیند ہمیشہ پھلاں تے اتے ہوندی ہے کنڈیاں تے بھی کدی نیند آئی ہے فرمایا ہمیشہ نرم جگہ تے پھلاں تے نیندر ہوندی ہے کنڈیاں تے بھی کدی نیند آئی ہے اللہ دا ذکر جتھے ہوندا ہوئے اوتھے اللہ تعالیٰ دی رحمت دا نزول ہوندا ہے اور حضرات گرامی علی بن حیتی آپ دے اتے نیند دا غلبہ ہویا میرے کریم آقا تشریف لے کے آ گئے حضور غوث اعظم سرکار آپ نے اپنی تقریر چھوڑی ممبر دے اتے اٹھ کے کھڑے ہو گئے بعد دے اندر جمعہ شریف تو فارغ ہوئے لوگا پوچھیا حضور وجہ کی ہے آپ تقریر چھوڑ کے اچانک ممبر دے اتے اٹھ کے کھڑے کا دے واسطے ہو گئے شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا لوگو جس اللہ دے رسول نو علی بن حیتی سو کے ویکھدا سی پیا میں اس رب دے محبوب نو جاگ دیا ویکھدا سا پیا
میں اس اللہ دے نبی نو جاگدیاں ویکھدا سا پیا، حضور تشریف لے کے آئے تے میں اٹھ کے کھڑا ہو گیا۔ حضرات پتہ چلیا کہ اللہ نے اپنے نیک بندیاں نو اے طاقت عطا فرمائیاں ہوندیاں نے، کچھ انج دے ہوندے نے جڑے سو کے مصطفیٰ دی زیارت کردے نے، کچھ انج دے ہوندے نے جڑے جاگدیاں ہویا ہی نبی پاک دا دیدار کر لیندے نے، جڑے جاگدے ہویا ہی حضور دا دیدار کر لیندے نے۔ یہ شان ہے خدمتگاروں کی۔ سردار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، ارے دیدار کا عالم کیا ہوگا؟ جب تھے ان کی خدمت میں ابو بکر و عمر، عثمان و علی، پھر سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا؟ یہ شان ہے خدمتگاروں کی۔